خبر حوصلہ پھر بھی یہ تشریف لے آئے نے. میری دعا ہے اللہ ساڑیاں کمیاں کمزوریاں تو درگزر فرما کے اللہ ساڑے تے راضی ہو جائے. سامعین محترم، میں انشاءاللہ الرحمن چند باتاں تواڈے گوش گزار کرنی ہیں. کدی میری تھوڑی جی گل منو نا، اے بھی پکھا بند کر دیو، او بھی پکھا بند کر دیو، انہاں دوواں پکھیاں نوں بند کرو. یہ ساڑے واسطے نہ بڑی ہے نہ پریشانی بڑھائی ہے. ہنیری جی میں چلن رہی ہے، ہنیر کو لیا ہے، انہاں نوں بند کر دیو تاکہ سکون دے نال میرا دل کردا ہے میں تانوں چند آیات قرآن پاک دیاں سناواں تاکہ حاضری ہو جائے اور تساں حضرات دی خواہش اور تمنا پوری ہو جائے. اور میں اللہ کا شکریہ ادا کرنا، اج دے پروگرام دے اندر میں حاضر خدمت ہو گیا. مولانا طارق محمود یزدانی صاحب حفظہ اللہ تعالیٰ نے جلسہ کروایا. پتری تھوڑی جی کو کھول دے کتے ساؤنڈ والا، کتنی سونی آواز سی یار رکھے، تیری مہربانی، مجھ بہت بہت شکریہ. انہوں انٹو چھیڑنا نہیں، انہوں چھیڑنا انجی ہے جی میں عمران خانو چھیڑنا والی گل. حضرات توجہ فرمانا، میں انشاءاللہ الرحمن چند باتاں تواڈے نال کرنیاں نے. طارق محمود یزدانی صاحب دے گاؤں دے اندر جلسہ سی چکر جادی، اتھے بھی میں نہ تقریر کر سکیا، گلا بڑا خراب اور 8-7 جلسے رہ گئے. اج میرا اللہ پاک نے گلا کچھ بہتر کیتا ہے تو میں چاہنا میں تانوں قرآن پاک جڑا ہے وہ سناواں. وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر. سب پہلے ہماری سبحان اللہ کہتے رہے ہو، میں کوئی سلیٹر ہوں، سبحان اللہ کیوں نہیں کہتے؟ تو انہوں مسئلہ کی سارے کہو سبحان اللہ. وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر. اللہ کریم نے فرمایا کہ میری رضا بہت بڑی چیز ہے. وَلَذِكْرُ اللَّهِ اکبر. اللہ دا ذکر بہت بڑی چیز ہے. اللہ اکبر. اللہ سب تو بڑی چیز ہے. سبحان اللہ دی رضا بہت بڑی چیز ہے. اللہ دا ذکر بہت بڑی چیز ہے. اللہ اکبر. اللہ سب تو بڑا ہے. ساڈا اللہ بے مثال ہے، ساڈا اللہ بے مثال ہے. میں صدقے جاواں ساڈا اللہ ذل جلال ہے. اور میرے دوستو رمضان آ رہا جی، رمضان دا مہینہ، رمضان دا مہینہ آ رہا ہے. اپنے آپ کو تیار کر لو. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ کریم فرما دے رہے اے ایمان والیو تواڈے تے رمضان دے روزے فرض کر دیتے گئے جس طرح تواڈے تو پہلے لوکاں تے فرض کیتے گئے تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تاکہ تسی متقی بن جاؤ. ساڈا رب جیڑا ہے سانو پرہیزگار بنانا چاہتا ہے. میں صدقے جاواں وفادار بنانا چاہتا ہے. ساڈا اللہ سانو میرے دوستو اسلام دا وفادار بنانا چاہتا ہے. ساڈا اللہ سانو حیادار بنانا چاہتا ہے. ساڈا اللہ سانو جنت دا حقدار بنانا چاہتا ہے. اور خوش ہو جاؤ، خوش ہو جاؤ. ایتھے تسی رب دے مہمان بڑے ہو، اللہ دے گھر دے اندر جنت دے باغ دے اندر بیٹھے ہو رب دے مہمان بن کے. انشاءاللہ جنت الفردوس بھی بو گے رحمان دے مہمان بن کے. اور قرآن پاک میں تو نہیں سناوا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم وازلفت الجنة للمتقین.
اللہ کریم فرماندے نے میں جنت نو سجا دیاں گا، جنت نو مزین کر دیاں گا، جنت نو روشن کر دیاں گا. کنہ واسطے؟ پرہیزگاراں واسطے جنت سجائی جائے گی، پرہیزگاراں واسطے جنت روشن کی جائے گی. میں جنت نو سجا دیاں گا، روشن کر دیاں گا، منور کر دیاں گا. جنت سج جائے گی، جنت پھب جائے گی. فرمایا جنت اپنے آپ نو چمکا لے، کیونکہ پرہیزگار آ رہے نے، روزے دار آ رہے نے، میرے یار آ رہے نے، میرے عبادت گزار آ رہے نے، میرے نبی سونے دے حبدار آ رہے نے. اللہ سانو سارے جنت دا حقدار بنا. اور میرے عزیزوں میں تو ایک حدیث پاک سناؤں. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ نا 3 باری کہندا نا 3 باری یا اللہ مینوں جنت عطا فرما، یا اللہ مینوں جنت عطا فرما، یا اللہ مینوں جنت عطا فرما. تے جنت کہندی ہے یا اللہ اے جس طرح کہندا ہے اسی طرح ہی کر دے. اور اگلے لفظ سننا، جدو 3 باری بندہ کہندا ہے یا اللہ مینوں جہنم کولوں بچا، یا اللہ مینوں جہنم کولوں بچا، یا اللہ مینوں جہنم کولوں بچا. جہنم کہندی ہے یا اللہ اینو میری تتی ہوا بھی نہ لا. اللہ انہاں سارے جنتی بنا دے. آکھو آمین. میں نا مولویاں دیا تقریراں سندا رہنا، مولویاں دے نخرے مخرے بڑے برداشت کرنا، اور تواڈے بھی بڑے نخرے مخرے برداشت کرنا. میں نا یسمان منڈی کول نا اج تو 32-33 سال پہلا مولانا حنیف ربانی صاحب نو نال لے کے جلسے تے وعدہ انہاں دا دعایا، نال لے کے گیا، جلسہ کر کے اسی آ رہے ساں. ایک پروانہ مگروں رولا پا دیتا سی، کار وچ بہ کے جا رہے ساں. مولوی جی کھلو جائے جے، مولوی جی کھلو جائے. میں کہا پتہ نہیں انہیں کی کہنا ہے. ربانی صاحب کہتے ہیں وہ پا جی کھلو جو سن لو، پتہ نہیں کی گل. کول آ کے کہنا ہے مولوی مزدور ذرا پگ بنن دی اجازت دس. کیسے پروانے رہے. میں بڑا حیران ہویا. میں آخیا یا اللہ کوئی گل نہیں، انہاں دے نخرے اساں نہیں ویکھنے تے کون ویکھے گا، محبت اسی نہیں کران گے تے اور کون کرے گا، پیار اسی نہیں کران گے تے اور کون کرے گا. میری ایک گل یاد رکھیا جے، اے محبت تے پیار رب واسطے، اے پیار اللہ واسطے، اے محبتاں اللہ واسطے. اگلی گل بھی سنو، رمضان آ رہا ہے، اے سہریاں تے افطاریاں میں صدقے جاواں جنت دیاں تیاریاں. اللہ ساری زندگی چ لے آئی تے سانو رمضان دا قدر کرن دی توفیق بھی نہیں. بولو آمین کہو. اللہ دی رضا دی بات آئی ہے تو سننا ذرا. میرے مصطفیٰ علیہ السلام دے یار محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود. اترے دی لائٹ بند کر. من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. میرے مصطفیٰ علیہ السلام دے یار اللہ دی رضا دے طلبگار سونے نبی دا ہر صحابی چاہتا سی رب راضی ہو جائے، مالک راضی ہو جائے، اللہ خوش ہو جائے، اللہ میرے تے راضی ہو جائے، اللہ دی رضا نصیب ہو جائے، اللہ دا قرب نصیب ہو جائے، اللہ دا تقرب نصیب ہو جائے، جنت جڑی ہے وہ نصیب ہو جائے، اللہ دا دیدار نصیب ہو جائے، نبی علیہ السلام دا پیار نصیب ہو جائے. میں صدقے جاواں سارے نبی دے یار اللہ نو منان دے رہے، سونے نبی دی سنت تے عمل کمان دے رہے. اور ایسے پیارے لوگ اللہ دی رضا دے طلبگار سن، اللہ دی رضا دے طلبگار سن. میرے دوستو آؤ میں بھی
بھی इत्थे अर्ज करना चाहना, रब दी रज़ा इस नूं सामने रखिया जाए। कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाह। मेरे सोने नबी जी ऐलान फरमा दो, बेशक मेरी नमाज, मेरी कुर्बानी, मेरा जिंदा रहना, मेरा दुनिया तो रुखसत होना लिल्लाह, अल्लाह दी खातर। तर्जमा करा, तर्जमा सुन। दर गहरा दे तू न जाया कर, साड़ी दावत ते गौर करो। दर गहरा दे तू न जाया कर, एक रब दा विरद पकाया कर, जिदा रिज़्क रोज़ाना खाना है, सारो उस दे अगे चुकाया कर। और अगर कोई सानू ये गल करे ये बात मेरे मिजाज के खिलाफ है, मैं नहीं मानता, ये मेरी तबीयत के खिलाफ है, सुन लो, चाहे कोई चौधरी है, कोई नंबरदार है, कोई अमीर है, कोई फकीर है, कोई वजीर आजम है, कोई वजीर आला है, कोई सदर पाकिस्तान है, काबा के रब की कसम है, हम किसी की तबीयत के पाबंद नहीं है, हम मोहम्मद अरबी की शरीयत के पाबंद हैं। आपको मिलके सल्लल्लाहु बोलो, जितना मजमा उन्हीं आवाज नहीं, मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आओ हर अमल रब वास्ते करिए। अत्ताहियातु लिल्लाह वस्सलावात वत्तय्यिबात, सारे काम जेड़े ने मालक वास्ते कीते जान, खालक वास्ते कीते जान, रब्बे जुल जलाल वास्ते कीते जान। जब मालक वास्ते असी हर अमल करांगे ना, आसमान तो आवाज आउंदी है। अगर तेरा हर अमल मेरे वास्ते, अगर तेरी नमाज मेरे वास्ते, तेरा हज मेरे वास्ते, तेरा उमरा मेरे वास्ते, तेरे रोजे मेरे वास्ते, तेरा क़याम मेरे वास्ते, तेरा सदका खैरात मेरे वास्ते, और तेरा एतिकाफ मेरे वास्ते। फरमाया अगर तेरा हर अमल मेरे वास्ते, मेरी जन्नत ते रहमत तेरे वास्ते। मेरे अल्लाह सोने, मैं थे एक दरखास्त करना चाहना, मालिक सोने मेरी अपील है, अज रात आ जेड़े बंदियां तू अपना मेहमान बनाया, अपने घर दे अंदर बुलाया, अपने घर दे अंदर बिठाया, असा सारे ते राजी हो। आखो आमीन। दोनों एक हदीस पाक सुनावा, थोड़ा ईमान ताज़ा हो जाए। पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, मन अहब्बा लिल्लाह व अबग़दा लिल्लाह व मना लिल्लाह व आता लिल्लाह फ़क़द इस्तकमल ईमान। हदीस पाक के अल्फाज सुन ले जे, और तर्जुमा सुन। पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, मन अहब्बा लिल्लाह, जेड़ा मोहब्बत करे अल्लाह वास्ते, वाह बग़ज़ा लिल्लाह, और गुस्सा रखे थे अल्लाह वास्ते, वह मना लिल्लाह, मना करे थे अल्लाह वास्ते, वह आता लिल्लाह, और कोई चीज़ दे थे अल्लाह वास्ते, फ़क़द इस्तकमल ईमान। मेरी सरकार फरमा दे ने, ओ पक्का मोमिन, ओ सच्चा मोमिन। लफ्ज़ फिर सुन लो, ईमान तुहाडा ताज़ा हो जाए। मन अहब्बा लिल्लाह, जेड़ा मोहब्बत करे अल्लाह वास्ते, वाह बग़ज़ा लिल्लाह, गुस्सा करे ते अल्लाह वास्ते, वाह मना लिल्लाह, मना करे ते अल्लाह वास्ते, वाह आता लिल्लाह, और अता करे कोई चीज़ दे अल्लाह वास्ते। सरकार अलैहिस्सलाम फरमा दे ने, ओ पक्का मोमिन, ओ सच्चा मोमिन। और जेड़ा रमजान आ रहा है, इहदा सब की करना है, रब वास्ते। लफ्ज़ सुनना, रब वास्ते। मन सामा रमजान, जेड़ा रोज़ा रखे रमजान दा,
ایمان دی حالت دے اندر ثواب دی نیت ہے اللہ سارے گناہ پچھلے معاف فرما دیندا ہے من قام رمضان جڑا رمضان دا قیام کردا ہے ایمان دی حالت دے اندر اور ثواب دی نیت ہے اللہ پچھلے سارے معاف فرما دیندے نے من قام لیلۃ القدر غفر له ما تقدم من ذنبه میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جن نے قدر والی رات دا قیام کیتا ایمان دی حالت دے اندر ثواب دی نیت ہے اللہ زندگی دے پچھلے سارے معاف فرما دیندا ہے کیا ساڈے اسلام دے اندر برکتاں نے کیا ساڈے اسلام دے اندر بہاراں نے میں اسے واسطے عرض کرنا چاہنا ہوں حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے بولو میرے واری مر گئے ہو بولو پھر بولو میرا بھائی نصر کلا بول دا کیوں میرے پنڈ دا جو ہویا سارے بولو نا اتنا کرو نام پاکا ہے محمد پھر آپ کو صلی اللہ علیہ وآلہ وسلم میں صدقے جاؤں حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سوہ رب دی سوہ رب دی جگ اندر انہیں عزتاں پائیاں نے مکے دی ادائیاں دے حصے وچ نہیں آئیاں مکے دی ادائیاں دے حصے وچ نہیں آئیاں جو دائی حلیمہ نے لوگوں عظمت پائیاں نے تے گل سن والی سونے دی زلفاں دی کی صفت بیان کراں آقا دیا مدنی دیا مکی دیا مدنی دیا مرشد دیا زلفاں دی کی صفت بیان کراں خود رب سچے لوگوں جنیاں قسماں چاہیاں نے میں پاک پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وآلہ وسلم دی جلوت بیان کراں خلوت بیان کراں جمال بیان کراں کمال بیان کراں سیرت بیان کراں صورت بیان کراں دلیری بیان کراں حیا بیان کراں وفا بیان کراں پاک پیغمبر علیہ السلام دی نماز بیان کراں جہاد بیان کراں خطبہ بیان کراں خطاب بیان کراں اخلاق بیان کراں اخلاص بیان کراں میں صدقے جاواں میں کردار بیان کراں پیار بیان کراں محبت بیان کراں سونے دی مودت بیان کراں مینوں کعبہ دے رب دی قسم ہے ہر کم چنگے دے اندر میرا پیر انوکھا ہے میرا پیر نرالا ہے اینوں کہندے نے کالی کملی والا ہے کیا بات ہے قاری صاحب کا کی نام ہے قاری نصر اللہ صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع عالمی جناب منڈی بہاولدین بابا جی احمد دین صاحب ایک باری فروز وٹو والے آئے منڈی بہاولدین تو پتہ کی کہنا اوے بہو دی منڈی والے اور سن لو بابا جی احمد دین صاحب فروز وٹھواں پٹی بابا جی احمد دین پٹی صاحب فروز وٹھواں والے جنہ دی گل میں تمہیں تقریر جی سنائی سی فرمان لگے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مینوں اپنیاں بیویاں نال پیار ہے نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے مینوں اپنیاں بیویاں نال پیار ہے نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے اور بابا جی فرمان لگے اور بیویاں نال پیار کرنے والے ہو اور بیویاں نال پیار کرنے والے ہو اگے ایک اور بھی لفظ اور بیویاں نال پیار کرنے والے ہو نمازاں تواڈے پیو نے پڑھی بابا احمد دین صاحب رحمت اللہ علیہ پٹی بڑی پیاری بات کی تھی فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے
جیڑی نماز ہے یہ میری آنکھاں دی ٹھنڈک ہے اور مینوں اپنیاں بیویاں دے نال پیار ہے۔ میرے پاک نبی علیہ السلام دی ذات پاک سید الانبیاء علیہ السلام بولے، فرمایا مینوں نماز نال پیار ہے، بیویاں نال پیار ہے، صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے جیڑی بات تے عمل کیتا جو کر کے وکھایا، سانو وہ عمل کرنا چاہیے۔ میرے دوستو بات جڑی تانوں سنانا چاہنا وا، سنو، رب دی رضا بہت بڑی چیز ہے۔ رب دی رضا میں تانوں حدیث پاک سناواں، ساری دنیا دے سردار محمد الرسول اللہ، آکو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، پاک پیغمبر علیہ السلام فرما دے نے جدو جنتی جنت دے اندر چلے جان گے، خالق کائنات مالک کائنات جنتیاں نو فرمان گے، حل رضی تم، کیا تسی میرے تے راضی ہو؟ سبحان اللہ، رب ہو کے، جبار ہو کے، ستار ہو کے، قہار ہو کے، احد ہو کے، صمد ہو کے، غفور ہو کے، ودود ہو کے، ساری دنیا دا الہ ہو کے، ساری کائنات دا شہنشاہ ہو کے، ساری کائنات دا بادشاہ ہو کے، رب ذوالجلال جنتیاں نو فرمان گے، حل رضی تم، کیا تسی راضی ہو؟ سبحان اللہ۔ سارے جنتی پتہ کی کہیں؟ سارے جنتی کہیں گے یا اللہ کیوں نہ راضی ہوئیے؟ ہاں یا اللہ اسی راضی ہاں، ہاں یا اللہ اسی راضی ہاں، تساں جنت عطا فرما دیتی ہے، کیوں نہ راضی ہوئیے؟ اسی راضی ہاں۔ کہ نبی علیہ السلام فرما دینے، اللہ کریم فرمان گے کیا میں تہانوں جنت نالوں اعلیٰ شے عطا نہ کروں؟ سارے جنتی کہیں گے اللہ جی جلدی عطا کرو، اللہ جی ضرور عطا کرو، اللہ جی جلدی عطا کرو۔ اے اہل حدیث یوتھ فورس دے نوجوانوں سنو اور سارے معزز سامعین کرام سنو، اللہ دے مہمانوں سنو، پاک پیغمبر علیہ السلام دے غلاموں سنو، غیرت مند انسانوں سنو، میرے پاک نبی علیہ السلام دے منن والے و مسلمانوں سنو۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا، اللہ کریم فرمان گے اوہلو علیکم رضوانی فلا اسخط علیکم بعدہ ابدا۔ اور جنتیوں سن لو، اج دے بعد میں ہمیش واسطے تواڈے تے راضی ہو گیا، میں کدی بھی تواڈے نال ناراض نہیں ہونا۔ مالک کتنا ایک دعا کرو جنہ تے رب راضی ہوئے، اللہ سانو بھی انہاں وچوں کر دے، سارے مل کے آکھو آمین۔ اور مولانا اصغر صالح صاحب میرے بھائی جان، میری جند جان، میں تانوں ایتھے قرآن پاک دی اے سناواں، پھر تانوں ترجمہ سناواں، ایمان تازہ ہو جائے۔ سنو، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ میرے مصطفیٰ علیہ السلام دے یار نبی علیہ السلام دے پروانے ترجمہ سناواں تانوں، ترجمہ صحابہ دیتیاں نے جانا، بولو قربانی کتھے اور اللہ جاندا میرے کولوں چھوڑا والے نہیں آیا گیا، اینوں میں آکھیا وزیر آباد جفی پا کے نہ پچھاٹ، میں مہربانی ہے جنا کر جفی پا کے ایک باری تینوں آکھیا پچھاٹ، یہ کول سی ٹگور، میں آکھیا کتے مینوں ٹگور نہ مارے، میں بڑے دھکے نال جفی پائی، کہندا جنیاں مرضی پالا میں وچوں نہیں ہو پائی۔ یہ بڑی شاید
अज फिर मैनू इन्हें माफ़ किया है तो पता की कहता ता माफ़ किया है। मौलाना असगर साले ने माफ़ कर छड़िया, मैं भी माफ़ किया। अदील साहब जनाब सुनन वास्ते आ गए, होर 8-7 बंदे छोरा वाला तो आ गए। क्या तुहाडा हौसला है, क्या तुहाडी मुहब्बत है, क्या तुहाडा प्यार है। मालिक सोहणिया मैं मुसाफिर दुआ करन लगा, बेकार बंदा, आजिज़ इनकिसार बंदा, बे इलम बे अमल बे अकल बंदा, एक दुआ करन लगा, या अल्लाह ए मेरे वर्गे बेकार नाल प्यार कर दे ने, तू इन्हां वर्गे एक एक अपने यार नाल प्यार करया कर। सारे मिल के आमीना। और चौधरी वरियाम गोंदल साहब उन्होंने डेरे ते बैठा, चौधरी आप भी मैनू मिलिया, ठट बड़ा बनया, कहना मौलाना साहब असी कुरान दे परवाने, साडा पिंड कुरान दा परवाना, पर तुहाडे वास्ते चौधरी वरियाम है, मैनू लगदा गुजराले दा पहलवान है। कसमे मैं वेख के बाग बाग हो। अब्दुल्ला जेड़ा ये तो वैसे ही रसगुल्ला है, अब्दुल्ला नू वेख के भी बड़ा दिल खुश होया। मेरे दोस्तों दीन दियां गल्लां, दीन नाल वाबस्ता हो जो, दीन नाल सहाबा रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दी बात करना चाहना। सहाबा दित्तियां ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। अजे भी आवाज नहीं आई, फिर बोलो, जरा जोर से बोले, जरा गरज के बोले, जरा प्यार से बोले। ये छोटी मशीनें बोलती हैं, जरा बड़ी मशीनें बोले तो जाओ फरमाना जरा। सहाबा दी बस बंदे दे पुत्रा, सहाबा दीतियां ने जाना, सुभान अल्लाह। अब परवाने हो तड़प जाओ। सहाबा दीतियां ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। हबशी नू वेख लो, फिर गल सुनने वाली है, ध्यान करें। हबशी नू वेख लो जरा भी नहीं डोलिया, कोलियां ते लेट के ओ हौली नीचे बोलिया, कोलियां ते लेट के ओ हौली नीचे बोलिया। कैसे सानू किन्ने किन्ने कैसे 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 सानू हौसले बिलाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। और खुश हो जाओ, राजी हो जाओ, खत्मे नबूवत दा रब ने सानू परवाना बनाया सल्लल्लाहु अलैहि वसल्लम। अच्छा भी तुहाडे कोल हो गई गल करानी, तुहाडे मशहूर गल करनी है, अब पर्चा हो तो सारे रास्ते मेरा मतलब जे चलिए मैं कल्ले ने एक और मशवरा दे रहा। मशवरा किनू देन लगा? इमरान खान साहब, प्रोफेसर साहब, अल्लामा साहब हफिज़हुल्लाह ताला, उनमें एक मशवरा देने लगा। मोहब्बत भाईचारे के दीवाने दिन ही लौटा दो। बड़े सुनने वाली गल, मोहब्बत भाईचारे के दीवाने दिन ही लौटा दो, वो सस्ती दाल सब्जी के सुहाने दिन ही लौटा दो। ये अच्छे दिल तो संजरानी गिलानी को मुबारक हूँ, हमें ऐसा करो खां साहब पुराने दिन ही लौटा दो। यार जी लाइट बंद, एक दुआ करो, अल्लाह साडे मुल्क की जो महंगाई खत्म कर। आखो आमीन। अच्छा जेडे उदों कहंदे सन ना, आएगा भाई आएगा, इमरान खान आएगा, आएगा भाई आएगा, इमरान खान आएगा। हुण कसमेटे तंग आ कर कहते जाएगा भाई जाएगा, इमरान खान जाए। मैं अगले दिन बैठा सा 101 चाके सरगोदे, मेरे को रब ने 2 शेर बनवाए, मैं तुहानू वो सुनाना चाहना। आए आए कहते थे, चीमा साहब इत्थे आ जा, उतर तू उते। चीमा हजरत मौलाना मुजाहिद मिल्लत, मुजाहिद इस्लाम, मुजाहिद थक, मुजाहिद बेबाक, मरकज़ी जमीयत अहले हदीस आलमी पंजाब के नवाब मौलाना मुश्ताक चीमा साहब, अहलम व सहलम मरहबा। ध्यान नाल सुनना जरा। आए आए कहते थे
جائے جائے کہتے ہیں غربت کے مارے ہوئے غریب، ہائے ہائے کہتے ہیں غربت کے مارے ہوئے غریب، ہائے ہائے کہتے ہیں۔ 2021 ہے ابھی، 2023 ہے بہت ہی دور، ابھی سے ہم خان صاحب تجھ کو بائے بائے کہتے ہیں۔ میری پتری بابا سان سوکھ پہنچا لی، تشریف لے جا، اللہ تیرا بھلا کرے۔ اور بار بار کہنا پتہ کی ہے، گھبرانا نہیں۔ اگلے دن میں قسمیں ایک کیسٹ سنی، اپنا ٹیلی فون سن رہا سا، اج کل عمران خان صاحب ٹیلی فون سنتے رہے پہ، ٹیلی فون بڑے دھیان، ہاں جی بول رہا ہوں۔ ایک بی بی جناب اسلام آباد میں بول رہی سی، اے وزیر اعظم صاحب آپ نے دال مہنگی کر دی ہے، مرچیں مہنگی کر دی ہیں، سبزی مہنگی ہو گئی ہے، گھی مہنگا ہو گیا ہے، اور چینی مہنگی ہو گئی ہے، ہم بڑے پریشان ہیں، اور آپ بار بار کہتے ہیں گھبرانا نہیں گھبرانا نہیں۔ یا تو چیزوں کو سستا کرو یا کم از کم ہمیں گھبرانے کی تو اجازت دے دو۔ تو میں نے پھر گالی یاد آئی، میں پھر پتہ کیا کون عمران خان پیغام سنانا چاہیے، لوگوں تمہیں گھبرانا نہیں، میں نے جلدی جانا نہیں، اپنی صحت کا خیال کرو، اپنی صحت کا خیال کرو، زیادہ پینا کھانا نہیں، اور مر جائے کوئی لبے گا تو کھاوا، اپنی صحت کا خیال کرو، زیادہ پینا کھانا نہیں، 2 سال اور صبر کرو، میں نے دوبارہ آنا نہیں۔ یعنی یہ جو تہاڈی پنج کڈ جاگا پرت کے نام ہے آنا، نہ مینوں رب نے لے آنا۔ تسی ایک دعا کرو اللہ ساڈے ملک تے رحم کرے، یار آمین تے کہہ دے۔ اور میں ایک نواز شریف نوں بھی مشورہ دینا چاہنا وا، علامہ نواز شریف صاحب تو اتنے انگلینڈ بہ کے نا 21 بار آکھیا ہے باجوہ صاحب آپ نے ایسے کیا، باجوہ صاحب آپ نے ایسے کیا، باجوہ صاحب آپ نے ایسے کیا، باجوہ صاحب آپ نے 22 باری تو باجوہ جو کرتا رہے ہیں، ایک باری وضو کر کے مالک اگے ڈیگ کے کہتا کوئی غلطی ہو گئی تو معاف کر دیو، اس عرش والے معاف کر دینا سی۔ باجویاں دی کی حیثیت ہے، باجویاں دی کی حیثیت ہے، چٹھیاں دی کی حیثیت ہے، چیمیاں دی کی حیثیت ہے، چدڑاں دی کی حیثیت ہے، گوندلاں دی کی حیثیت ہے، جہان دی کی حیثیت ہے، جگ دی کی حیثیت ہے۔ وضو کر کے رب کے ڈگ پہ وہ ایک گناہ دی گل کرنا ہو تے ساری پچھلے سارے ہی معاف فرما دے۔ ایک تسی دعا کرو ہاں سارے نال، اللہ سانو سارے نو معاف کر دے، اچھی آکھو ایک باری پھر آکھو۔ میں اور تمہیں گل سنانا چاہنا، دھیان نال سنیا جی ذرا میرے دوستو، مالک الوسطی رضا دا سوال کرو، مالک الوسطی رضا دا سوال کریے، ساڈا مالک کتنا مہربان ہے۔ سنو ایتھے بھی قرآن پاک تمہیں سناواں ایمان تازہ ہو جائے۔ زُیِّنَ لِلنَّاسِ، قرآن جی مولانا اصغر صالح صاحب نے ایک فرمائش کر دیتی ہے، میں آج شیخ القرآن صاحب کی طرز سے ہی پڑھ دینا، بڑا پیارا موقع تے یاد کرا ہے۔ زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا واللہ عنده حسن قل اونبئکم، قرآن سبحان قل اونبئکم بخیر من ذالکم، قل اونبئکم بخیر من ذالکم للذین اتقوا عند ربہم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا وازواج مطہرۃ ورضوان من اللہ
واللہ بصیر بالعباد الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ ایسے پیارے لوگ میں صدقے جاؤں مصطفیٰ علیہ السلام دے یار، ایسے پیارے تاں ہی تے منظور گناہگار گل کردا ہے شاگردی جنہاں نے پیارے دی کیتی۔ ایک باری پھر گونج پا کے آکھو سارے بول کے پیار نال، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی۔ میرا پتر خدا واسطے لائٹ بند کر دے۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، نبی جی دے سونے دوارے دے بیتی۔ نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، سفر حضر دے او غاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی، جو نبی جی دے صحابہ نال پیار پاسی، خدا دی قسم او جنت نو جاسی۔ اللہ انہاں سانو ساریاں نو جنتی بنا دے، سانو ساریاں نو جنتی بنا دے۔ اور پھر تواڈے نال ایک گل میں ہور محبت تے پیار دی کرنا چاہنا، اللہ سوہنا سبحان اللہ اس مالک کو جدو بندہ اس انداز نال سوال کردا مالک کو، اللہ سوہنا کرم بھی مثال کر دے، کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے۔ دن چڑھ دے تارے جویں چھپ جاندے نے، او دی زندگی چو غم سارے مک جاندے نے، جیڑا ایک اللہ تو سوال کر دے، کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے، انہوں کیرا فقیری نہیں پا سکدی، کدی غربت او دے نیڑے نہیں آ سکدی، جیڑا سونے اللہ تے اعتماد کر دے، کوئی منگے یا نہ منگے شاد باد کر دے۔ میرے بزرگاں نوں پتہ ہے جناب چودھری حافظ محمد رفیع صاحب، اصل حافظ ہی چودھری ہوندا ہے، حافظ محمد رفیع صاحب اس پنڈ دے اندر سب تو پہلی وار آئی تو تقریباً 38 سال پہلا مجاہد ملت مجاہد اسلام حضرت مولانا عبد الواحد سلفی صاحب مینوں لے کے آئے۔ اللہ سونے 38 سالوں بعد پھر مینوں اتنے لیا کے کھلار کے میرے کو تقریر کروا رہے ہیں۔ میں تو تیرا ایسے گل دے شکریہ نہیں ادا کر سکتا، مولوی تے کہتے ہیں نا ہے جی سب تو پہلا نہ پہلا سب تو اگے میں ہن چوتھی بار آیا، جدو سب تو پہلی بار آیا 38-39 سال ہو گئے نے مینوں مولانا عبد الواحد صاحب لے کے آئے، لالا موسیٰ والے ٹہو میانے والے، اللہ انہوں نے صحت عطا سارے آمین آکھو۔ میں اللہ شکریہ دا آج بھی اللہ پاک اتنی دیر دے بعد مینوں کھڑا کر کے جناب میرے کولوں اپنا قرآن پڑھا رہا ہے، نبی علیہ السلام دا شان بیان کروا رہا ہے، تواڈے سامنے مینوں کھلون دی توفیق عطا فرمائی۔ مالک کتنا مہربان۔ ایویں مولوی گلاں کردے نے مولوی منصور نے کی بنایا، مولوی منصور دی نہ کوئی جائیداد نہ فیکٹریاں نہ کارخانے، مولوی منظور نے جدو اللہ فوت کرے گا میرے جنازے تے میرا رحمان تینوں وکھا دے گا مولوی منظور کی بنایا۔
اللہ سونے تو ساری زندگی میرے کو توحید نال وفا کرائی ہے، مدینے والے سونے دی حدیث نال وفا کرائی ہے۔ میں 57 سال دا ہو گیا، 12 سالہ دا جدوں مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمت اللہ علیہ دا خطاب سن کے اہل حدیث ہویا۔ 45 سال تو مینوں اپنے دین دا نوکر بنایا، 57 سال عمر ہو گئی ہے، اجے مینوں کھلار کے میرے کولوں ہوکا دعا رہے ہیں، اور میں تیرے کولوں کی لینا۔ ایک مولوی نا ایک جلسے تے گیا، ایک مولوی تقریر کیا کرے، کہندا دایاں ہاتھ کھڑا کر کے نعرہ لگاؤ، انہاں کہ نعرہ تکبیرہ چو۔ ایک اور آ گیا مگر دونوں ہاتھ کھڑے کر کے نعرہ لگاؤ، دو وچ گات۔ تیجا آ گیا، کہندا سارے کے سارے کھڑے ہو کر نعرہ لگاؤ، سارے کھلو کے نعرہ۔ اخیر تے تقریر میری، میں کہنا تے سارا کچھ کرا لیا، میں کہ یہ گل رہ گئی ہوں لمے پہ کے سبحان اللہ۔ مولوی بیٹھکاں کٹا دے، کدی اندر ڈنڈ کڈو، کدی اندر بیٹھکاں کڈو، کدی وہ ڈرل نہیں سا کرتے سکول دے اندر۔ دعا کرو اللہ ساڈے مولویوں سلامت رکھے، جدو جلسہ سننا ہو تیل مل کے سیال دا موسم، سیال دا پو دا مہینہ میں ایک جلسے دے گیا، پو دا مہینہ ایک جلسے دے گیا، مولوی حضرات بار بار ہاتھ چکا دیں، سارے ہاتھ چک دیو، ساتھ دیو گے، ساتھ دیو گے، جیلے جاؤ گے، جلوس کٹو گے، ملاقات تے آؤ گے، سولیاں تے چڑھ جاؤ گے، سینے چ گولیاں کھاؤ گے، ہاتھ چک دیو۔ انہوں بیچارے کر ایک ہاتھ ہی تھے، ایک ہاتھ ہی تھے، پو دا مہینہ نالے انج کڈنے دا، مولوی تیرا بیڑا گرک۔ یہ کوئی طریقہ ہے؟ مر جاؤ، انہوں نے قرآن سناؤ، انہوں نے پیار کرو، انہوں نے محبت کرو۔ جڑی گل تانوں سنانا چاہنا سنو، رب نے سانو ختم نبوت دا وفادار بنایا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ ترجمہ تو آنو سنا، روایت کریندہ ہے جابر سہارا، میں صدقے جاؤں، روایت کریندہ ہے جابر سہارا، میں ایک رات ڈٹھا محمد پیارا، چنو چودویں سی تے کوئی ستارہ، میں تو نانو ویکھا دوبارہ دوبارہ، خدا دی قسم چن مدہم دس آیا، میرے مرشد دا مکھڑا سونا نظر آیا۔ ایک باری پھر آکو صلی اللہ، گونج پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ سنو نا تڑپ جاؤ۔ شگردی میں صدقے جاؤں، ختم نبوت دا سالار آیا، اتری چھیڑی نہ آواز نہ چھیڑی، تھوڑی جی کٹا دے، تو ایکو بوتی کھولیے معمولی جی کٹ کر دے، جنی کو زرداری چ عقل ہے اینی کو کٹ کر دے۔ توجہ فرمانا ذرا میرے دوستو غور کرے، آج میں صدقے جاواں، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہاں کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ مل کے پڑھ لو ہاں سارے صلی اللہ، اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم۔ الحمدللہ، اللہ دی رضا بہت بڑی چیز، اللہ دی رضا۔ سنو میں تو آنو ایتھے اللہ دا قرآن اور سناوا نبی علیہ السلام دے یاراں دے بارے، للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون۔ فرمایا مہاجرین جڑے
میری خاطر اجڑ کے گئے. اللہ فرماتے ہیں وہ مہاجرین جڑے میری خاطر اجڑ کے گئے, وہ انصار جنہوں نے اجڑیا ہویا نو سنبھال لیا. رب فرماتے نے لوگو اے سچے لوگ نے, اے سچے لوگ نے. للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم, انہیں مہاجران دے بارے. ہن سنو انصار دے بارے. والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجۃ مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون. مہاجرین اللہ دی خاطر اجڑن والے بھی سچے اور اجڑیاں ہویاں نو سنبھالن والے انصار بھی کامیاب. سبحان اللہ. فرمایا مہاجرین بھی کامیاب, انصار بھی کامیاب. اللہ جی جڑے اسی سونے دے یاراں ساڈے بارے بھی کچھ فرماؤ. سنو قرآن پاک اللہ کریم نے فرمایا والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. جی تسی بعد چاؤن والے ہو میرے نبی دے یاراں دا احترام کریا جے. جتھے میں سونے دے یاراں نو قیامت والے دن جنت دیاں گا تانوں بھی انہاں دے نال ہی ٹوک دے. انہاں دی عزت کریا جے, انہاں دا احترام کریا جے. میرے سونے دے یاراں دے یار بن جاؤ, میرے مصطفیٰ علیہ السلام دے یاراں دے یار بن جاؤ. سونے نبی علیہ السلام دے حبدار بن جاؤ, تابعدار بن جاؤ. میرے سونے نبی دے پروانیاں دے پروانے بن جاؤ. مصطفیٰ علیہ السلام دے نوکراں دے نوکر بن جاؤ. اتھے مینوں ایک گل ہور یاد آئی کہ 17 رمضان علماء کرام بیٹھے, چیمہ صاحب کو پوچھ لو. 17 رمضان تے جنگ ہو گئی بدر دا میدان. 17 رمضان بدر دا میدان سنیا جے. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. بدر والے 313. اچھا میں ایک گل تے بڑا حیران ہوں. اب مجھے نا مجھے چول گیا سر بڑیاں تڑیاں نہ پاکستان کو ہم اپنی کلونی بنائیں گے. تیری اتنے میں بھن بھی آئی ہے تم اتنے میرا مطلب آ گئی سانو تڑیاں لانا چول زمانے دیا بکواس بند کر. انہیں نا اتنے ہندوستان میں ایک گل کی ہے تو اتنے عمران ہے, عمران پرتاپ گڑھی, عمران پرتاپ گڑھی نے بڑا جواب دیتا. کہنے لگا یہ جو ہمارے سامنے گردنیں اٹھاتے ہیں نا ہم ان کی گردنیں اڑا دیں گے تلواروں کے ساتھ, ہم نہیں برداشت کر سکتے. تو عمران پرتاپ گڑھی مسلمان ہے, انہیں پتہ کی لکھا کہندا جو نفرت کے سبب اٹھی تھی وہ للکار کس کی تھی. اور نفرتاں پھیلان والیا تیری نفرت دے سبب جیڑی للکار میں پائی. جو نفرت کے سبب اٹھی تھی وہ للکار کس کی تھی. ہمارے خون کو پیاسی تھی وہ تلوار کس کی تھی. ہماری گردنیں مت کاٹیے اتنا بتا دیجئے, جسے تم پہن کر بھاگے تھے وہ سلوار کس کی تھی. کتیا حرام کیا بغیر تا بد کردارا گلاں کرنا مسلمانوں. انشاءاللہ مسلمان اسلام دا جھنڈا گڑ دین بول دے نہیں. انشاءاللہ اسی اسلام دا پرچم لہرا دیاں. اچھی آکھو انشاءاللہ دنیا تے اسلام دا جھنڈا لہرائے. انشاءاللہ دنیا تے اسلام دا جھنڈا
لہرائے. اور میں تمہیں گل دساں، میں قسم والی گل ہے، میں اتنا حیران ہونا کئی دفعہ. روزے صحابہ نے رکھے رمضان دی 17، بدر دا میدان، پاک پیغمبر علیہ السلام دا ایک غلام کافراں دے مقابلے تے آیا، رب نے پھر کس طرح فتح عطا فرمائی. کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ باذن اللہ واللہ مع الصابرین. سونےو میں تھوڑیاں نوں بہتیاں تے غالب کر دی. اچھا بیبیاں دی مولانا حبیب الرحمان زیاد صاحب گل کر رہے ہیں. اب بیبیاں جنہوں نے عورت مارچ کیتا ہے، اللہ بھی سن لے آزادی، رسول بھی سن لے آزادی، ہمارا جسم ہماری مرضی. اے جڑیاں بیبیاں اس طرح وارا ہوئیاں سن، کاش کہ انہاں دی جگہ تے اللہ پاک دیسی ککڑ پیدا کر دے دے جڑے عبد الباسط شیہو پوری کھا جان. بیبیاں کا کھانا خراب ہے، ہوتی ہے ہمارا جسم ہماری مرضی. میں پھر ایک گل کی تھی، سنو پروانے ہو، میں ایک گل کی تھی، میں آخیا وہ بھی عورتاں سن نبی علیہ السلام دیا صحابیات، وہ بھی عورتاں سن اے بھی عورتاں نے خورے انہوں کسے سمجھایا ہی نہیں. انہاں اڈی اتوں کپڑا چکیا نہ انہاں منہ اتے کدی پایا ہی نہیں. انہاں اڈی اتوں کپڑا چکیا نہ انہاں منہ اتے کدی پایا ہی نہیں. انہاں بن اجازت کنڈا کھولیا نہ، انہاں بن اجازت کنڈا کھولیا نہ، سو رب دی نہ کدی لایا ہی نہیں. حافظ رفیع صاحب او حیا دیاں پتلیاں سن، انہاں کول حیا تے آیا ہی نہیں. ساڈی مرضی، ساڈا جسم ساڈی مرضی. تسی ہوندی ہاں کسے مولوی دے گھر میں کوئی ویلے میں جویں مرضی کرے، کتیاں کسے جان کے. اور بندے بھی وہ جے چڈو بدھو الو بیوقوف نالائق چول زمانے دے کھچ زمانے دے جا کر نعرے لگا کر آ. اور جب وہ واپس آئیاں تو بچوں کئی نے کھاوے پہ آخر اللہ دی قسمیں کوئی تو اج باہواں چکی جائیں، اج کوئی تو باہواں چک چک کے للکاراں پائیاں. تو بھی پھر کہندی ہے تسی مل کی سمجھ دیو میں کوئی کچھ دے نا. دعا کر دیو یار قسمیں میں مسیتے کھلوتا ہوں. اگر چودھری مریام گوندل دے ڈیرے کول جلسہ ہوندا تو پتہ نہیں میں اج کی کردا. تسی دعا کرو اللہ پاک یہو جیاں بیبیاں کلری سپ لڑے انہوں ہلکا کتا بڑے انہوں بیڑا گھرک انہوں خانہ خراب، اور اس طرح انہوں دیا میتاں تے لاشاں نو رب ذلیل کرے، رسوا کرے، برباد کرے، تاکہ آئی تو بعد کوئی محمد عربی دی شریعت دی توہین نہ کرے. کعبہ کے رب کی قسم ہے جب تک مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان کا ایک ایک فرض زندہ ہے، ایک ایک فرد زندہ ہے، ہماری جان تو جا سکتی ہے، نہ قرآن پہ حرف آئے گا نہ محمد کے اسلام پہ حرف آئے گا. سارے مل کے آخو انشاءاللہ. جنہ مجمع ایک باری پھر کہو مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ دے دور دے اندر ایک بندے نے فتوا دے اسمبلی دے وچ رہندا سی، اسمبلی چ گیا سی، کوئی ایم این اے کوئی خورے ایم پی اے سی خورے کیڑا کوئی عہدہ سی وہ کول حکومت. پتہ کی کہنا یہ اسلام بدل دو، یہ اسلام پرانا ہو چکا ہے، یہ اسلام پرانا ہو چکا ہے، اس کو بدل دو، یہ قرآن بھی پرانا ہو چکا ہے، اس کو بدل دو. مولانا شیخ پوری صاحب فرمان لگے اس کنجر نو کہو تیرا ابا بھی پرانا ہو گیا وہ بھی بدل وہ حلال کا جڑا وہ ابا نہیں بدلتا وہ ایمان والا اسلام کی بدلتا. اس واسطے پھر میں گل کرنا چاہنا مسلمانوں قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں
نبی جی دا فرما جنا سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا نازل جس دے اس پیارے تو صدقے قرآن دے نال وابستہ ہو جاؤ اے دے وچ منافع کروڑا ہزاراں جنہ کوئی قرآن و حدیث نال وابستہ ہوئے گا اتنا اللہ انہوں مقام دے گا شان دے گا مرتبہ عطا کرے گا مقام عطا کرے گا حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی رحمت اللہ علیہ بندہ کہنے لگا حضرت جی ساڈے ایک جیل جن چمڑ گئے ایک بندے نوں تے چلو آپ صاحب فرمان لگے جا میرا پیغام دی جنہاں نوں اس گھر چوں چلے جاؤ اس گھر نوں پریشان نہ کرو وہ جن حاضر ہو گئے اس بندے کہ بندیاں نے آکھیا حافظ یحییٰ صاحب میر محمدی دا تانوں سلام ہے اور پیغام ہے حافظ صاحب نے کہا تو چلے جاؤ جن حاضر ہو کے کہندے نے حافظ صاحب نے صرف ایک گھر چھڈن دا آرڈر دیتا ہے یا علاقہ چھڈن دا حکم دیتا ہے حافظ یحییٰ میر محمدی اللہ دا دوست ہے اگر حکم کرے اسی علاقہ بھی چھڈ دیں تانوں اپنے شہر حافظ رفیع صاحب حفظہ اللہ تعالی میرے واجب الاحترام واجب العزت میری جند میری جان میں تواڈے بیٹھے ہاں ایک گل کراں حافظ عبد المنان صاحب نور پوری رحمت اللہ علیہ ساڑھے ایک صوفی صدیق صاحب نے اجے زندہ نے 65 سال عمر ہو گئی فروز وٹوان دے کول لاگراں ایک گاؤں ہے فرماندے نے 15 سالاں دا ساں رب نے نماز تے لایا ہے 65 سال دا ہو گیا ہاں 50 سالاں دے اندر نہ ایک نماز رہی ہے نہ ایک جمعہ رہا نہ ایک تہجد رہی ہے نہ ایک اشراق رہی ہے مینوں ایک بندہ لے گیا کہندے نے جن چمڑے سن کسے بندے نوں میں جس وقت گیا میں اس بندے نوں دم کرن لگا جن دے وچ حاضر ہو گیا تے کہندا حافظ مولوی صاحب صوفی صاحب اینوں کچھ بھی نہیں میں اینوں چھڈ دیتا ہے میں واقعی اینوں چمڑیا سا پر ہن میں اینوں چھڈ دتا میں مسلمان ہو گیا ادو میں مسلمان نہیں سا صوفی صاحب کہندے میں آکھیا یار مسلمان کیویں ہوئے کہندا ہے حافظ عبد المنان صاحب نور پوری فوت ہوئے انہوں نے جنازے نال طالب علم بڑے عالم بڑے قاری بڑے خطیب بڑے اور جن بھی بڑے گئے سن کہ اس دن اللہ پاک نے نا انہوں نے جنازے چ آسمان تو فرشتے بھی نازل کیتے سن میں حافظ عبد المنان نور پوری صاحب دا جنازہ ویکھ کے مسلمان میرے دوستو مالک دی رضا واسطے رمضان آ رہا جی یقین کرو بڑا پیارا مہینہ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان اور میں صدقے جاواں رمضان دے بارے آخر تے میں دو گلاں کر کے تواڈے کول اجازت ہے نا تواڈی دعا اج قبول ہوئی ہے کہ جیڑی میں 5-7 منٹ تقریر اللہ نے کرائی ہے تواڈی دعا قبول ہوئی ہے وگرنہ میں تانوں بھابیاں دی گل سنا اگلے دن میرا گلا خراب تے بڑا میرا ساہ بھی نہ نکلے تے میرے کول بیٹھ کے کہندا کوئی تھوڑا جہا پودا چارہ مار کی ہو خدا دی قسم میں ایڈا پریشان ہوا میں کہا میں گلے نال تقریر کرنی وہ چلدا نہیں پیا اونج میرے کو سہاگا چکانی تے چل میں چکنا نہیں یار کوئی تھوڑی بہتی کار کوئی میرا مطلب اصل میں ماری گیا کی ہوگی میں کہ یار اللہ دی قسم گلا نہیں پیا چلتا تے کہندا وہ نہیں بھی چلدا تو تقریر کر لو صاحب لو وابیو پیار اپنا ویکھ لو میں ایک جگہ تے جلسے تے گیا دھند بڑی پئی اینی دھند میں تانوں کی دساں ہاتھ نو ہاتھ نہ دسے بس نو ٹرک نہ دسے ککھ نہ دسے اینی دھند فون ایک دا چلا بندے اڈیکدے نے پیا تو لیٹ ہو گیا جلدی پہنچ میں کہ دھند بڑی آندا دفا ہوے دھند تو بجا لو دھند نو چھڈ مار کسے کان دے اے بابی دے اس کو کہتے ہیں وہابی انج نہ کریا کرو میں تواڈے پیار دا بڑا قدر کرنا تے سنو آخری گل تانوں سناواں اے ماہ رمضان
اللہ کے مہمان تیرا آنا مبارک ہو، رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو، تو رحمتوں کا مہینہ ہے، تو برکتوں کا خزینہ ہے، تو نیکیوں کا سفینہ ہے، تیرا آنا مبارک ہو، تیرے آنے سے پیار آیا، محبت آئی قرار آیا، مومنوں کے چہروں پہ نکھار آیا، تیرا آنا مبارک ہو۔ سارے دے چہرے دے ایڈا نور ہے، تے مولانا مشتاق چیمہ صاحب دے چہرے دے انج نور ہے جویں کیوں موبائل ڈبا پیک ہے۔ دعا کرو اللہ انہاں دے حسن و جمال وچ ہور برکت، آکھو آمین۔ جڑے بندے ساڈا توا لاندے یہ وہابی مولوی خوبصورت نہیں ہوتے، اور جڑا بائی پاس سے بیٹھا ہوئے کوہاں چمکدا کہ نہیں؟ عبداللہ رس گلہ چمکدا پیا، ماشاءاللہ گوندل صاحب دا چہرہ نور و نور چمکا، اجے بھی آندے نے وہابی مولوی سونے نہیں ہوندے۔ مولانا اصغر صاحب صالح صاحب نو ویکھ لو، مولانا مشتاق چیمہ صاحب نو ویکھ لو، اٹھو ذرا اٹھو، لیا کوئی مولوی آئندہ سونا لیا، بہ جا بادشاہ بنایا وہابی مولوی سونے نہیں، روز کھا کھا کے دیسی کیوں اور ککڑ دیسی تسا لوکاں پنڈاں دے مکا چھڑے نے، اجے آندے وہابی سونے نہیں۔ اسی مہینے چ میرا مطلب ایک باری ککڑ کھانے دیا ویکھ لیا سانو، اسی دال کھا کر کچھ عمران خان نے مار چھڑیا دا بیڑا کھول ہو تے اس عمر وچ یہو جہی حالت انج دا مولوی میرا مطلب دال کھا کے کدی رب دی رحمت۔ تسی ہر وقت جناب حلوہ کھاندے ہو، مولوی ہو گلاں کردے ہو، تے سنو نا میں جڑی گل تانوں سنانا چاہنا، مومنوں کے چہروں پہ نکھار آیا، تیرا آنا مبارک ہو، یہ سحری اور افطاری یہ جنت کی ہے سب تیاری، یہ سحری اور افطاری یہ جنت کی ہے تیاری، اللہ کی رحمت ہے ساری، تیرا آنا مبارک ہو، تو نے چھوڑ کے جب جانا ہے ہمارا دل گھبرانا ہے، تو نے سال بعد پھر آنا ہے، تیرا آنا مبارک ہو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ بابا جی روشن دین صاحب نو اللہ جنت عطا فرمائے، مولانا محمد شریف صاحب نو اللہ پاک جنت عطا فرمائے، اللہ پاک جنہ لوگوں نے اتنے بوٹا لایا مسجد بنائی وہ بڑے جڑے دنیا تو چلے گئے اللہ انہوں دیا قبراں منور کرے۔ ایک اور بھی دعا کر دیو، بھائی عبداللہ دی امی نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے، دعا کرو دے دادا جانو عبداللہ صاحب دے دادا جانو اللہ صحت عطا فرمائے۔ اور کہنے حافظ عبد المنان صاحب وزیر آبادی رحمت اللہ علیہ کو پڑھے سن، مولانا روشن دین صاحب رحمت اللہ علیہ، اللہ حافظ عبد المنان وزیر آبادی صاحب دی بھی قبر روشن کرے، مولانا روشن دین صاحب دی قبر بھی اللہ روشن کرے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جنہاں نے بھائی کانفرنس کے اندر حصہ پایا ہے اللہ سارے دی دنیا بھی بہتر کرے آخرت بھی بہتر کرے۔ چودھری مریام صاحب گوندل صاحب نے ماشاءاللہ کھانا بھی پکایا ہے، اور انہوں دے والد محترم جناب
خالد محمود چودھری خالد محمود گوندل صاحب وہ بھی ماشاءاللہ بڑے ڈیرے دار اور بڑے جی دار، وہ ساڈا یار ہے، چودھری خالد ساڈا یار ہے، پر انہوں حکے نال بڑا پیار، اللہ جاندا انہیں نڑی ایڈی لمبی بنائی ہے کہ میرا خیال ہے عالم چنے نالوں بھی کوئی 2 فٹ لمبی۔ دعا کرو چودھری خالد نو اللہ حکا چھڈائے کہ اللہ پاک تہجد گزار بنائے، اللہ سانو سارے دین والے پاسے لے آئے، اللہ قرآن و سنت دا بول بالا فرما، اللہ توحید و سنت دا چرچا تے غلبہ فرما، اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ۔ میں ایک جگہ تقریر کی تھی، وہ میں دعا کی تھی، یا اللہ سارے حکا چھڈا دے، سگریٹ چھڈا دے، میں دعا کر کے جا رہے ہیں سیر نے جگ بابے نے میرا ہاتھ پڑ لیا، حکے والی نہ گل کریا، دعا کرو اللہ پاک حکا بھی چھڑائے سارے، سگریٹ بھی چھڑائے، اللہ دین دا نشہ لا دے، اللہ اپنے ذکر دی توفیق دے، نبی علیہ السلام تے درود پاک کثرت نال پڑھن دی اللہ توفیق دے۔ میں تو ایک گل دساں، کرونے شرونے، کرونے دا علاج نماز، کرونے دا علاج اللہ دا قرآن، کرونے دا علاج نبی علیہ السلام تے درود پاک، کرونے دا علاج تہجد، کرونے دا علاج قرآن پاک دی تلاوت، کرونے دا علاج ماں باپ دی خدمت، کرونے دا علاج اللہ سبحانہ و تعالیٰ دے حکمہ دی تعمیل، قرآن پاک پڑھو، اور کرونے دا علاج استغفار، کرونے دا علاج توبہ، کرونے دا علاج ذکر اذکار، کرونے دا علاج اللہ دا ذکر، کرونے دا علاج آخرت دا فکر، کرونے دا علاج اللہ دی ذات نو سجود، کرونے دا علاج مدینے والے سونے تے درود۔ سبحان اللہ سائنہ بیماریاں نو ساڈے کولوں دور کر دے، اللہ سانو دین مالا بنا دے، اللہ قرآن و سنت دا پابند بنا دے۔ اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ یا اللہ ساڈے بزرگ مولانا عبدالواحد صاحب سلفی حفظہ اللہ تعالیٰ نے صحت عطا فرمائے، اور وہی دعا کرو چیئرمین مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان علامہ طارق محمود یزدانی صاحب حفظہ اللہ تعالیٰ نے گجرات دے اندر ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اعلان کر دیتا ہے۔ امیر اپنا چیئرمین مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان، انہوں نے اکتوبر دے اندر فرمایا ہے گجرات دے اندر ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس انشاءاللہ 23 اکتوبر تاریخ بھی آج فائنل کر دیتی گئی ہے، اور انشاءاللہ تانوں اپنا امیر بھی بخاواں گے، انشاءاللہ ٹوپی ودیا پوا کے لیاواں گے۔ مولانا محمد شریف چنگوانی صاحب جہے مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان دے امیر نے، تسی ویکھو گے تو کہو گے تانوں امیر بھی پٹولا جی اللہ نے عطا فرمایا۔ دعا کرو اللہ پاک قرآن و سنت دا بول بالا فرمائے۔ اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ بہت بڑی خوشی دی بات ہے کہ ساڈے امیر دی عمر 61-62 سال ہو گئی ہے، سیرو دا اجے انجے جویں 17 سالہ دا منڈا ہے، اسی طرح وال، اسی طرح صحت، اسی طرح سوچ، اسی طرح فکر ذکر۔ ایک دعا کر دیو مل کے، اللہ پاک انہاں نوں مزید قرآن و سنت دا عامل بنائے۔ یا اللہ ساڈے ملک نو ہر طرح دیاں آفتاں کولوں بچا، یا اللہ ساڈے ملک دی حفاظت فرما، اللہ قرآن و سنت دا بول بالا فرما۔ اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ مولانا اصغر صالح صاحب نے میرے نال بڑی محبت کی تھی ہے، چھوڑا والے دی جماعت نے، عدیل صاحب نے بڑا پیار کیتا ہے۔ اگر مینوں اللہ پاک نے توفیق عطا فرمائی، میرا اللہ ضرور توفیق عطا فرمائے گا۔ کیوں؟ آپ تے میں بالکل بیکار آدمی، گناہ گار آدمی، بالکل نکما، بے علم، بے عمل، بے عقل، بے شکل بندہ ہوں، بڑا ہی گناہ گار ہاں، کوئی میرے کو نیکی نہیں اور میرے کو کوئی عمل علم نہیں ہے، لیکن اللہ شکر ہے میں انہاں ہستیاں دا پتر ہاں جنہاں دے میں قدمہ مبارکاں دی خاک ورگا بھی نہیں، اور اس ماں باپ دا بیٹا ہاں جنہاں نے فوت ہون لگے آئے فرمایا پتر فلاں پنڈ والے سانو پانی پیا سی، اس پنڈ دا خیال کریا جے۔ پتر ایک دفعہ سی فلانی جگہ تو گزرتے سا پے، اور ایک نکر دے اتے ایک گھر چھڑ کے دوسرا گھر ہے فلاں گلی دے اندر، انہاں تکے دے نال ساڈی گڈی روک کے سانو کھانا کھوا کے پھر بھیجیا سی۔ پتر اس سارے پنڈ دا احترام کریا جے جنہاں سانو کھانا کھوایا سی۔ تو میں انشاءاللہ اللہ دی رحمت دے نال چھوڑا والا دے جماعت دے بندے ستے پے ہون گے تو میں آ کے انہاں نوں اٹھا کے کہاں گا اعلان کر دیو میں آ گیا ہوں اللہ، کیونکہ میں
جب تک اپنے دوستوں آ کے مل نہ لواں، قرآن سنا نہ لواں، حدیث پاک سنا نہ لواں، دین سنا نہ لواں، اُنی دیر تک میرے سکون نہیں آتا، اور میں تواڈے نالوں بھی زیادہ پریشان ہونا۔ لیکن ایک تو اج گل سناواں، ہاتھ نہیں جے تھلے کرنے، اتھی رہن تو میں دو شعر سنانے نے تے وچ دعا دی۔ ہاں میں منظور ہوں، ہاں میں منظور ہوں، آ جاؤں تو خوشی سے تکنا مجھے، آ جاؤں تو خوشی سے تکنا مجھے، مر جاؤں تو پھر یاد رکھنا مجھے، یاد رکھنا مجھے، تمہاری محبتوں سے بہت ہی بھرپور ہوں، ہاں میں منظور ہوں، ہاں میں منظور ہوں، کافی عرصے سے جلسوں میں آتا رہا، آ کر تم کو حق سناتا رہا، آ جاؤں تو منظور، نہ آؤں تو مجبور ہوں، ہاں میں منظور ہوں، ہاں میں منظور ہوں۔ میں دعا کرنا تسی میرے نال اتنا پیار کر دو، اللہ تانوں اپنا پیار نصیب کرے، اللہ تانوں پاک پیغمبر علیہ السلام دی محبت نصیب فرمائے۔ اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم جمیلا